اجازت دیو تے رومی کشمیر دی روح پہ واجہ مار دے ہفتے والے دن میں حاضری دیتی کشمیر میاں صاحب دے دربار تے میاں صاحب آندے نے شدا متا ڈاکٹر صاحب آگ جگ پاؤ شدا متا تے زیرا زبرا عمر بھائی تو آڈا بھی امتحان تے میرا بھی امتحان کھارے دے اندر شاہ صاحب دی برکت نال شدا متا تے زیرا زبرا زیرا زبرا او تسی سبحان اللہ کہہ دیو شاہ صاحب تشریف رکھو اللہ سلامت رکھے بیٹھ جاؤ تو آڈے لنگر 24 گھنٹے کھا رہے ہیں شدا متا تے زیرا زبرا تے سب شان تیری وچ یا آیا آمانوں کا خبر نہ کوئی تے خاصا